درود پاک حضور ذات بڑے پیار شوق اور محبت نال اللهم صل علی سیدنا و مولانا محمد و بارک وسلم وصلی علیہ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ و علی آلک و اصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلى آلك وأصحابك يا محبوب رب العالمين. الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه الناس أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. وقال الله تبارك في شأن حبيب مخبرا وآمرا إن الله يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبت دے نال شوق دے نال باواز بلند حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ بے کسب نا دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرنا ہے. کوئی زبان خاموش نہ رہے میرے نال مل کے پڑھنا ہے. اللهم صل علی سیدنا و مولانا محمد و بارک وسلم وصلی علی الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا خاتم النبيين. هي فاطمة دي جنتا احسان کربلا تے. کوئی زبان خاموش نہ رہے میرے نال مل کے پڑھنے مل کے پڑھ سو پڑھن دا مزہ آ جائے تاکہ
میری تو ہر جمعے حاضری ہوندی ہے، میں نہ تواڈی وی حاضری لگدی، کوئی زبان خاموش نہ رہے، شاید انہ پاکاں دے ذکر دے نال اللہ رب العزت ساڈی قبر اور حشر بنا دے۔ ہے فاطمہ دے چن دا احسان کربلا تے، بولو بولو، ہے فاطمہ دے چن دا اپنی زبان ساری اپنی زبان دی لکھی ہوئی، ہے فاطمہ دے چن دا احسان کربلا تے، ورنہ نہ کوئی پڑھتا، ورنہ نہ کوئی پڑھتا قرآن کربلا تے، ہے فاطمہ دے چن دا کربلا تے، ہے فاطمہ دے چن دا احسان دیگر دے ویل وسدا، شاہ چھوڑے مدینہ مارے گران جندرے، آیا نہ پسینہ کیتا اے رب دا پورا، کیتا اے رب دا پورا فرمان کربلا تے، ہے فاطمہ دے چن دا بلند آواز نال، بلند آواز نال، میرے تک تواڈی آواز نہیں آ رہی ہے، اے فاطمہ دے چن دا اجلے بیت اطہار دے ذکر دا تقریبا آخری جمعہ بندا پے، تاں کہ اس طرح اے جمعہ پڑھیے کہ حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ ساڈی حاضری، حضور دیال دی بارگاہ چ حاضری، انج لگے کہ کل قیامت والے دن ایو حاضری ساڈے کم آ جائے۔ بلند آواز نال، ہائے فاطمہ دے چن دے ہاں کربلا تے، ہے فاطمہ دے چن دا احسان، ورنہ نہ کوئی پڑھتا قرآن کربلا تے، ہے فاطمہ دے چن دا اکبر دتی جوانی، سائیں دا نواسا، اکبر دتی جوانی، سائیں دا نواسا، قاسم نہ بندے سہرے اصغر دتا پیاسا، ہرنو جنت دیوائی، ہرنو جنت دیوائی، میدان کربلا اچھی بولو سبحان اللہ، ہرنو جنت دیوائی، میدان کربلا تے، ہے فاطمہ دے چن دے چن دے چن دے چن دے چن دے شمر دی بیت اوتے، آیا نہ زہرا جایا، شمر دی بیت اوتے، آیا نہ زہرا جایا،
کاش انہاں نو پتہ ہوے اس جے مہمان دی قدر کیویں کرنی پوندی، انہاں دا استقبال کیویں کرنا پوندی۔ شمر دی بہتے اوتے آیا نہ زہرا جایا، اتنے تئیں سپا دے حاکم نے حکم سنایا، تیران دمی وساؤ، تیران دمی وساؤ، مہمان کربلا تے ہے فاطمہ دے چن دے چن۔ بلند آواز نال ہے فاطمہ دے چن دا احسان کربلا تے، ورنہ نہ کوئی پڑھتا قرآن کربلا تے ہے فاطمہ دے چن دا احسان کربلا تے۔ میرے انتہائی واجب الاحترام معزز و محتشم معزز سامعین ذی وقار، پچھلے جمعے تو میں عرض کیتی ہے کہ انشاءاللہ اس گل نو اگے پورا کراں گے، تے انشاءاللہ اج پورا کراں گے۔ دعا ہے کہ مولا کائنات سانو انہاں سارے لوکاں نال محبت کرن دی توفیق عطا فرمائے جنہاں دی نسبت ساڈے آقا دے نال۔ تو سامعین ذی وقار، کربلا دے لٹا ہویا قافلہ جا رہا سی، رات پے گئی، کھولی نامی ایک شخص جیڑا یزید دی فوج دے اندر سی، او شخص میرے آقا حسین دا سر انور لے کے اپنے گھر لے گیا، ایمانتن لے گیا بھائی رات میرے گھر ہوے گا، پھر صبح قافلہ اگے روان دوا ہوے گا۔ جدو وہ ظالم گھر لے کے جاندا ہے نا، اس دی بیوی آل رسول دے نال محبت کر دی، حضور دی آل نال محبت کر دی، اس بیوی کو چھپا کے آپ دے سر انور تندور دے اندر رکھ کے اتے ڈھکن دے دے۔ رات جدوں بیوی تہجد تے اٹھی نا، اس او کیا ویکھ دی اے کہ تندور دے وچوں نور دیاں شواواں نکل رہی نے جڑی آسمان وال جا رہی، اور آسمان وال جا رہی ہیں، اور تنور دے آس پاس بڑے خوبصورت چڑیاں جویں بندہ کعبے دا طواف کرتا ہے وہ طواف کر رہی ہیں۔ اس ویکھیا بڑی حیران ہوئی کہ میں اگ بھی نہیں جلائی، تندور بھی نہیں بالیا، پھر اتنی روشنی، جا کے ڈکن اٹھایا ویکھیا تو تندور دے اندر ایک سر مبارک، اور وہ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نو آپ نو پہچان دی سی، جویں سر مبارک باہر نکلا اس دی چیخ نکلی، اور اس کول گئی اپنے خاوند کول کہ او ظالم تو تک کہندا سی اسی باغی دے خلاف جنگ کرن جا رہے ہیں، اور تو نواس رسول دا سر لے کے سر انور لے کے گھر آ گیا ہے، ایک او گناہ کر کے آیا ہے اور دوسرا عذاب دین واسطے مینو بھی عذاب دین واسطے ظلم کر کے سر انور لے آیا اور پھر تندور دے اندر رکھ دیتا ہے۔ اس بیوی نے کیا ہے کہ جیڑا آل رسول دا نہیں بندا، اس آکھیا مینو ہنے طلاق دے اور میں تیرے نال رہنا پسند نہیں کر دے کیونکہ تو آل رسول دا دشمن ہے، تا ظلم کیتا ہے امام علی مقام تے، اور بیوی راتوں رات
منتاں کردا رہیا، بڑے واسطے دیندا رہیا، اللہ اس دے رسول دے واسطے دیندا رہیا، کہندی تینوں رسول دا پاس ہوندا، تینوں اپنے نبی دا پاس ہوندا، اس دے نواسے نوں رلاویں، اس دے نواسے نوں رلاویں، اس آل رسول دی محبت وچ خامن کو چھوڑ کے چلی گئی، راتوں رات نکل صبح ہوئی، ایک قافلہ دوسرے دن زور دے وقت اہل بیت دا مختصر دا مختصر جا لٹا ہویا قافلہ کوفے دی آبادی چ داخل ہویا، بازاراں دے بازار دے وچوں گزرا، بازار دے دوویں طرفوں سنگ دل کوفی، کوفیاں دا ایک ہجوم لگا ہویا، اور خاندان نبوت دے محرمات شرم و حیا تو اپنے سر جھکا رہے تاکہ نہ معصوم چہرہ تے کسے غیر دی نظر نہ پائے جائے، اکھاں چوں آنسو جاری نہیں، دل رو رہے نہیں، اور انہاں زخماں تے ہور نمک چھڑک دتا گیا، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے اس ناموس نو گلی گلی کوچاں وچ پھرایا گیا، اور ابن زیاد دے بغیرت سپاہی قافلے دے اگے نام و نہاد کامیابی دے نعرے بلند کر دے جا رہے ہیں، قافلہ ابن زیاد دے دربار وچ پہنچا، ابن زیاد اپنے فوجی سرداراں نو کربلا دے واقعات سنا رہے ہیں اور انہاں کول سن رہے ہیں، اور سامنے تھال دے اندر امام علی مقام دے سر انور رکھے ہوئے ہیں، اور اس ظالم ابن زیاد دے ہاتھ وچ ایک چھڑی ہے سوٹی ہے، او بار بار امام علی مقام دے لباں تے لگاندا سی، بار بار لباں تے لگاندا سی، میرے آقا دے ایک صحابی جنہاں دا نام نامی اسم گرامی حضرت زید بن ارکم رضی اللہ تعالی آپ ہی اس دربار وچ موجود سن، آپ نے فرمایا او ظالم انہ ظلم انہ لباں تو انہ ہونٹاں تو چھڑی ہٹا لے، وہ کہندے نے قسم ہے اس رب دی کہ جس دے قبضہ قدرت وچ میری جان ہے کہ جنہاں لباں نوں تو چھڑی لگا رہا ہے میں نہ اکھاں نال ویکھیا ہے کہ میرے مصطفیٰ انہاں لباں دے بوسے لیندے سن، میرے آقا انہاں لباں نوں چومدے سن، بوسے لیندے سن، خدا را اپنی چھڑی ہٹا لے، ابن زیاد غصے چ آیا کہن لگا اگر تو صحابی رسول نہ ہوندا میں تینوں بھی قتل کر دینا سی، آپ نے فرمایا تینوں صحابی رسول ہوندا پاس ہوندا تو نواسے رسول تے کیوں ظلم کراندا، اگر تو اتنا نسبت رسول دا پاس رکھدا ہے تے حضور دے نواسے تے تو اتنا ظلم کر کے آیا، اتنا ظلم کرایا ہے برکہ۔ اسے دوران سیدہ زینب رضی اللہ تعالیٰ نے ایک پھٹی ہوئی بوسیدہ چادر، پرانی چادر پھٹی ہوئی لپیٹ کے بیٹھی ہیں، آپ دے آس پاس آپ دے کنیزاں دا جرمٹ ابن زیاد پوچھدا ہے کون ہے، بار بار پوچھن تو بعد انہاں دسیا اے زینب بنت علی، پھر ابن زیاد کہن لگا ویک امام علی مقام حضرت امام حسین دے بارے نازیبہ الفاظ کہن لگا، حتیٰ کیوں کہندا ہے ابن زیاد کوفہ دی جامع مسجد دے اندر شہر والوں نو جمع کر کے خطبہ دیندا کہ خدا دا شکر ہے جس نے یزید نو غالب کیتا، معاذ اللہ نعوذ باللہ، اور کذاب حسین نو ہلاک کر دیتا۔ اس اجتماع دے اندر حضرت ابن عفیف محب اہل بیت او بھی بیٹھے سن، جد اس حسین کذاب حسین آکھیا نا او کھڑا ہو گیا، بالکل ضعیف سن کھڑا ہو گیا، الفاظ سنے اس کو برداشت نہ ہوئے، اور ابن زیاد نو للکار دے ہویا کہندا ہے خدا دی قسم کذاب ہے تیرا باپ، کذاب ہے تو، تیرا باپ دادا کذاب نے، حسین کل بھی سچا سی، حسین آج بھی سچا ہے، حسین کل بھی سچا ہوگا۔ اور جدو اسے سنیا
اور کہندا ہے حسین دا بابا بھی سچا ہے، حسین دا نانا بھی سچا ہے، حسین دی ماں بھی سچا ہے۔ جدو سنیا غصے چ آیا، جلاد نو حکم دیتا کہ اس بڈے دا سر قلم کر دے، اور حضور دی آل دی محبت وچ اس دا بھی سر قلم کر دیتا۔ ظلم دی ایک اور داستان رقم ہو گئی۔ انا للہ و انا الیہ راجعون۔ دوسرے دن کاروان اہل بیت ابن سعد دی سرکردگی وچ دمشق روانہ ہویا۔ حضرت امام زینب العابدین رضی اللہ تعالی عنہ، آپ کو کسی نے پوچھیا کربلا تو لے کے واپسی مدینہ تک تانوں زیادہ تکلیف کیڑی جگہ ہوئی، میدان کربلا ہوئی کس جگہ ہوئی؟ آپ نے فرمایا شام دے بازاراں وچ زیادہ تکلیف ہوئی، جدو لوگ فتح اور نصرت دے جشن منا رہے سن اور اہل بیت اطہار دیاں سید زادیاں نو اس بازار وچوں گزارا جا رہا سی، میں اس وقت تکلیف ہوئی، اس وقت میرے دل وچ آئی، میں مدینے وال منہ کر کے آکھیا یا رسول اللہ آپ دی امتی جو کر رہے نے ویکھ رہے ہو، اس وقت تکلیف ہوئی۔ اور ایک قافلہ شام دا وقت سے شام پہنچا، شام دیا اذانہ ہوئیاں، ہن ہر قاتل حسین دی تمنا اے وے کہ یزید نو فتح و نصرت دی گل میں سنا، ہر ایک دی خواہش۔ کوئی کہندا ہے ہن جیسا پانی بند کیتا، کن کیتا، ہن کیتا، ہن جیسا جناب انہاں دے لاشے شہید کر کے سر انہاں دے لے آئے ہیں، انہاں دے لاشے خون دن وچ لت پت پئے نے، بے گورو کفن نے ان یار چھوڑ آئے۔ یزید دی جدو پہلے تو بڑا خوش ہویا بھئی فتح ہو گئی، جدو ویکھیا کہ بھئی ایک کارنامہ ایسا ہو گیا کہ میرے اتنے ایسا داغ لگ چکا ہے کہ مسلمانہ دے دل وچ نفرت پیدا ہو گئی اور ایک قیامت تک نہیں جائے گی۔ تو پھر بار بار ان چھاتی تے ہاتھ ماردہ سی، بار بار ان ہاتھ ماردہ سی، ہے افسوس ایک اس واقعے نے مسلمانہ دے دلان وچ میری نفرت اور دشمنی پیدا کر دی، کہ ہائے افسوس کہ میں حسین دے قتل وچ بدنام ہو گیا۔ اس تو بعد یزید نے شام دے سرداراں کو نہ اپنی مجلس وچ بلایا، اپنی محفل وچ بلایا، انہاں سرداراں دے وچ ایک بندہ جڑا اہل بیت اطہار دے نال بہت محبت رکھدا سی، او بھی انہاں سرداراں دے وچ موجود سی، ساراں دی دعوت کیتی، اہل بیت اطہار نو بھی دعوت دیتی۔ یزید زین العابدین نو مخاطب ہو کے کہن لگا ابن حسین اگر تیرا باپ میری بیعت کر لیندا تو مردا نہ، آپ نے فرمایا ظالم میرا باپ اج بھی زندہ، مر تو گیا ہے، قیامت تک جس نے زندہ رہنا ہے اس دا نام حسین ہے اور جس نے مردہ رہنا ہے اس دا نام یزید ہے، میرا باپ تو آج بھی زندہ ہے کیونکہ میرے باپ نے شریعت مصطفیٰ دی خاطر ناموس اسلام دے تحفظ واسطے کنبہ قربان کیتا ہے، جدو تک دین اسلام رہے گا میرے باپ دا نام دنیا ہستی وچ باقی چمکدا رہے گا، اور واقعی چمکدا ہویا۔ جدو بھی کوئی دین تے قد زن لگدا ہے نا، دین نو کوئی ہلاندا ہے تو لوگو میدان کربلا دی مثال دتی جان کہ حسین حق دے اگے انج ڈٹے کہ اللہ دے ناں تے اک آنچ نہیں آون دتی، اک آنچ بھی نہیں آون دتی، اور دشمن دا انج ڈٹ کے مقابلہ کیتا، سر بھی نہ جھکایا۔ اج اسی کیوں آتے ہیں؟ حسین زندہ باد، یزید مردہ باد، شہید ہمیشہ زندہ ہوندا، یزید دیر تک خاموش ہوندا بیٹھا رہا۔ امام زین العابدین، حضرت امام زین العابدین رضی اللہ تعالی جدو پشتاوا آیا نا تو آپ نو عرض کرتے کہ دو خواہشات تساں دسو،
تواڈیاں پوریاں کرن نے. آپ نے فرمایا مینوں میرے بابے دا جڑا قاتل ہے وہ دیو, میں اس نے سر قلم کرنا چاہوں. یزید ابن سعد نو آکھیا, اس ابن زیاد نو آکھیا, سارا مل کے آکھیا یزید اس دا قاتل تو آپ ہی حکم دین والا تو ہے. اس آکھیا یہ تواڈی خواہش پوری نہ کر سکے. آپ نے فرمایا جمعہ ہے, اج جمعہ دا خطبہ میں دیواں. امام زین العابدین رضی اللہ عنہ, یزید نے من لیا جمعہ دا خطبہ تساں دیو. جمعہ دا ٹائم آیا نا, جدو امام زین العابدین رضی اللہ تعالی آپ چڑھے ممبر تے خطبہ آپ نے دتا, لوگوں راوی لکھتے نے. اس وقت جڑے راوی چل دے کہندے سن انج لگدا سی سامنے وجود امام زین العابدین دا ہے, وچو آواز علی المرتضی شیر خدا دی, انج محسوس ہوندا سی. آپ نے ایسا خطبہ دیتا کہ یزید دے محل دے درو دیوار رون لگ گئے. جمعے دے اندر کوئی ایسا شخص نہیں جڑا رونا نہ پیا ہو گیا, لوگ تڑپ تڑپ کے رو رہے سن. یزید نے ویکھیا کہ پاسا پلٹا جا رہا, مؤذن نو کہندا ہے اذان دے. آپ نے فرمایا ٹھہر جا مؤذن, مینوں گل پوری کرن دے. پھر خطبہ دیتا, پھر مؤذن نو یزید کہندا ہے اذان دے. جدو مؤذن اذان پڑھدا ہے اشہد ان محمد رسول اللہ تے گیا, تو آپ کھڑے ہو گئے, فرمایا مؤذن ٹھہر جا. یزید نو فرمایا او یزید ویکھ, اج بھی اذان اندر میرے نانے دا نام ہے, میرے نانے دے چرچے ہو رہے نے. تیرا نام پاک, تیرا کوکھ بھی نہ رہے گا, اذان اندر بھی میرے نانے دا نام ہے. جس خاطر تو لڑتا رہا ہے تو مٹ جائے گا, مٹایا جائے گا, ختم ہو جائے گا. میرے حسین دا, میرے نانے دا, میرے علی دا نام تا حد قیامت, تا صبح قیامت زندہ ہو جاوید رہے گا. خطبہ دیتا آئے, پھر تیسری خواہش آپ نے فرمایا سانو باعزت مدینے روانہ کر. اور حضرت سیدہ زینب نے فرمایا امام علی مقام نہ سر انور بھی سانو دے. سر انور لے لیا, او جڑے سردار اس کٹھے کیتے ہیں نا انہوں نے نال اس فیصلہ, انہوں کو کٹھا کیتا بھئی فیصلہ کرو انہوں نے نال کیا کیتا جائے. حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ بڑے رقیق القلب اور ایک سچے محب اہل بیت سن, آپ نے فرمایا کہ انہاں دے نال اون سلوک کرو جویں حضور علیہ الصلوۃ والسلام انہاں دے نال کردے سن. رسیاں کھول دتیاں گئیاں, قافلہ واپسی روانہ ہون لگا. حضرت نعمان بن بشیر دی سرکردگی وچ قافلہ واپس آیا نا, دمشق دے دروازے تو باہر نکلا, آبادی تو باہر نکلا, تو آپ نے امام زین العابدین رضی اللہ تعالیٰ نو آپ نو عرض کی تھی, حضور اے نیاز من بندہ آپ دا غلام ہے, جتھے آپ حکم کرو گے اتھے چلے جاؤ, جتھے آپ فرماؤ گے. آپ نے فرمایا پہلے کربلا دے میدان وال جانے ہیں, کیونکہ عزیز و اقربا رشتہ دار بے گھور و کفن پئے نے, انہاں دے لاشے دفناونے. جدو میدان کربلا آئے تو سیدہ زینب رضی اللہ تعالی عنہ آپ دے صبر جواب دے گیا, پھر رون لگ گئیاں, زارو قطار خیمیاں دیا نشانیاں ویکھیا, لاشے تو نظر نہیں آئے. قبیلہ بنو جرم اتھے رہندا سی, انہاں دفنا چھوڑا سی. 40 دن ہو گئے سن, 40 دن بعد کربلا واپس آئے. پھر سارا دن ساری رات قرآن پاک دی تلاوت کردے رہے, انہاں دی روح نو ایصال ثواب کر کے ایک قافلہ مدینہ روانہ ہوا. برادران گرامی قدر, جدو ایک قافلہ مدینہ ول روانہ ہویا,
تھوڑے دیر چلے نے کئی دنوں تو بعد مدینے دیاں پہاڑیاں نظر آئیاں، مدینے دیاں پہاڑیاں دیا قطاراں نظر آئیاں، پھر تھوڑا تھوڑا اگے جاندا گیا، جذبات بڑھتے جا رہے نے۔ حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ جڑے کربلا دے تپتے ہوئے میدان دے اندر بابے دا لاشا آیا نہیں روئے، حضرت علی اکبر جوان بئی دا لاشا آیا، آدھی اکھ وچ آنسو نہیں آیا، شام دے بازاراں چ پھرایا گیا، آدھی اکھ مبارک وچ آنسو نہیں آئے، مدینہ جدوں جدوں قریب آندا گیا اے لوگ جذبات بددے جا رہے نے، ہن او مقام آ گیا، مدینے منورہ دیاں کھجوراں نظر آ گئیاں نے، کھجوراں دیاں قطاراں نظر آئیاں، امام زین العابدین رضی اللہ تعالی عنہ آپ دے جذبات بڑھتے جا رہے نے، سارے قافلے والوں دے جذبات بڑھتے جا رہے نے، امام زین العابدین رضی اللہ تعالی عنہ اور جدو قافلہ کے ودیا، مدینے دا قاصد جڑا مدینے دی سرحد تے کھڑا سی، قافلے والوں ویکھ کے لوگ مدینے وال جاندا اے، مدینے والوں پیغام دیندا اے، او لوگو اہل بیت لٹایا قافلہ آ گیا اے، اہل بیت قافلہ آ گیا اے لوگ، او جو لوگ چوک در چوک مدینے نوں نکل پے قافلے دے استقبال واسطے، حضرت بی بی صغرا امام علی مقام دی او لخت جگر، او بیٹی جڑی بیماری دی حالت وچ میرے امام چھوڑ گئے سن لوگو، او بیٹی جدو سن دیے قافلہ آ گیا اے جلدی جلدی اندر جاندی اے، علی اکبر واسطے سہج وچاندی اے، اے علی اصغر دا جھولا صاف کر دیے لوگو، حضرت امام علی مقام واسطے مسند تیار کر دے، اس نو پتہ نہیں اے امام حسین بھی شہید ہو گئے، اس نو کوئی پتہ نہیں علی اصغر بھی شہید ہو گیا اے، اون محمد بھی شہید ہو گئے نے، اس نو پتہ نہیں علی اکبر بھی شہید ہو گیا اے، اے او بیٹی اے جس دے نال امام علی مقام نے وعدہ کیتا سی، بیٹی ایسا بہت جلد میں اپنے بیٹے علی اکبر نو بھیجا گا جڑا تینوں لے کے آ جائے گا، لوگ قافلہ آہستہ آہستہ مدینہ ول چلا جا رہا ہے، جدو روزے رسول تے امام زین العابدین دے پہلی نظر نانے دے روزے تے پئے، صبر تے ضبط سب ٹوٹ گئے، صبر تے صبر دے پیمانے لبریز ہو گئے، آپ دی اکھاں چ آنسو جاری ہو گئے، آپ نے رونا شروع کرتا لوگا، حضرت بی بی صغرا رضی اللہ تعالی عنہ آپ دوڑ دیاں دوڑ دیاں آیاں قافلے دا استقبال کرن واسطے، لگا جدو ویکھ دیا نے قافلے دے اندر نہ علی اکبر نظر آندا اے، نہ علی اصغر نظر آیا، نہ محمد نظر آئے، نہ عباس علمدار نظر آیا، لوگ پھپے جان نال لپٹ کے کہندیاں نے پھپے جان بابا کدے گیا ہے، بابے نو کتے چھوڑ کے آئے، نہ علی اصغر نظر آ رہا ہے، نہ علی اکبر نظر آ رہا ہے، او سیدہ زینب رضی اللہ تعالی عنہا کبھی آپ نال لپٹ کے روندیاں نے، کدی ماں شیر بانو دے نال لپٹ کے رو رہی نے، کدی ننی سکینہ حضرت سکینہ رضی اللہ تعالی عنہا آپ کو پوچھ دیا نے، میرا ویر علی اصغر کتھے چھوڑ آئی ہے، میرا ویر علی اکبر کتھے چھوڑ آئی ہے، لگا قافلہ مدینے اندر داخل آیا، امام
عالی مقام دے لخت جگر جدو راز دے نظر پئے عرض کر دے سانیا یا رسول اللہ حسین کہنا سے نواز آپ دا کہنا سے سونیا اگر کسے قربانی چے کوئی کتائی اور غلطی ہو گئی ہوئے معاف کر چھڑیا ہے سونیا او حسین جس نے شہادتیاں قبراں دیندے سے آج اپنا کنبا قربان کر کے خود بھی نیزے دی نوک تے چڑھ کے قرآن پڑھ کے دنیا والے نو دس گیا ہے کہ میرے نانے جڑی شہادت دی خبر دتی ہے آج حسین پورے کر چھوڑے یا حسین سیدہ زینب رضی اللہ تعالی آپ جدو روزہ پہلے سارا قافلہ روزہ رسول آپ نے امام زین العابدین رضی اللہ تعالی آپ نے سلام پڑھیا سلام پڑھن تو بعد سیدہ زینب رضی اللہ تعالی کربلا دا اکھا ڈٹھا واقعہ سنا حضور دی بارگاہ کہ حضور آپ دے امتیاں نے آپ دے نواسے نال جو کیتا تو برادران گرامی قدر میرے آقا علیہ السلام دی بارگاہ چ عرض کر دیا نے کہ ٹر گئے نے دلدار دلان دے تے وطنوں چک مہارا اجڑی بستی نظر آوے کڈ دتی جد یارا دکھی آنے سکھیے نو کے خبر تک کب عرض کر دیا نے سونیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دا او نواسا جس نو کدی آپ سینے چے بیٹھان دے سے کدی آپ نہ دے ہونٹ چون دے سے کدی اپنے کندیاں تے سوار کران دے سے یا رسول اللہ اس نواس نو دشمنانے این شہید کے تائے این لاشے دے ہوتے گوڑے چڑھے گانے علی اکبر دے لاشے دے ٹکڑے کرتے گانے لو اس واسطے میں کہنا کہ گلا نال تے ہر کوئی لئی پھردا گلا نال تے ہر کوئی لئی پھردا لا کے توڑنے بانیاں دنیا دا رولے روزے رسول تو بعد سلام کر کے قافلے والے جدو گرن گائے لوگو آپ ایمان دے نال دسو بینا والے وچ بیٹھے ہو جنادیاں بینا حیات نہیں بینا والے بیٹھے ہو برا دیکھ پوے تے بینا جائے بینو پیرا خالی نہیں موڑ دار بین اگر چار دن روے
پانچ دن روے بہن کچھ نہ کچھ دے کے توڑ دے آئے ساڈی بہن دل وچ محسوس نہ کرے اگر بہن دے گھر جاویے ہاتھ خالی نہیں جاندے بہن دے بچیاں واسطے لے کے جاندے ہیں بہن دے واسطے بھی لے کے جاندے ہیں ساڈی بہن خوش ہو جائے اس نوں پتہ چل جائے کہ میری کوئی نہ کوئی ٹیک ہے میرا کوئی ویر لگا ایک او بہن جس نو اتنی ٹیک ہے میرا برا دنیا دے اندر موجود ہے ایک او بہن روزے رسول تو فارغ ہو کے لوگو سارے پراون کو کے اپنے بچیاں نو ذبح کرا کے کدی حسین دے دروازے تے بہ جاندی ہے کدی عباس دے دروازے تے بہ جاندی ہے دروازے نو تالا لگایا ہے کدی علی اکبر دے کلی ابو بکر دے دروازے تے بہ جاندی ہے کدی عثمان دے دروازے تے بہ جاندی ہے ویرو تواڈی بہن آئی ہے بہن تانوں ملن واسطے آئی ہے ویرو دروازہ کھولو نا بہن بڑی دور پردیس وچ آئی ہے ویر دروازہ کھولو بہن سب کچھ کو آ کے سب کچھ قربان کر کے آیا پاس ویر تیرے دروازے تے آئی اے حسین تیرے دروازے تے آئی خالی نہ موری مینو کچھ بھی نہیں چاہیدا ویر مینو ایک واری اپنا دیدار کرا دیو یا رسول یا رسول یا رسول بہن دروازے تے گئی کچھ نہ ملیا ایک قیدی قافلہ کربلا چ واپس آیا اور پھر حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ آپ نے ساری زندگی کسی نے آپ نو مسکرانا نہیں ویکھیا آپ دے چہرے تے مسکراہٹ نہیں ویکھی اور جدو آپ دے سامنے پانی آون یا نہ پانی آپ دے سامنے آپ پانی پرے کر دیندے سن کسے پوچھیا آپ پانی کیوں نہیں نوش فرماندے آپ نے فرمایا جڑا میری اکھاں دے سامنے گزرا ہے نہ کدی ویکھیا تو پتہ لگ جاوے اے پانی نو ویکھدا مینوں علی اصغر دی پیاس یاد آ جاندی اس پانی نو ویکھدا مینوں علی اکبر یاد آندا مینوں بابے دی یاد آندی اے پانی اس پانی نو ترس رہے سی شہزادے اس شہزادیاں دی پیاس مینوں ننی سکینہ دی پیاس یاد آ جاندی اس واسطے جدوں پانی نو ویکھدا مینوں او یاد آندے نے میں پانی میرے کول نہیں پیندا نہیں پیتا جاندہ اور ساری زندگی آپ نہیں مسکرائے تو سامین ذی وقار امام علی مقام نے شہادت تو پا لئی نال سانو یہ دسیا کہ چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول یعنی آپ نے شہادت پا لئی نیزے تیر تلواراں دی بارش آپ دا پیغام ایسی نماز دا آخری سجدہ ادا کر کے قیامت تک آن والے مسلمانوں نے درس دیتا کہ او میرے نانا دا کلمہ پڑھن والے ہو امتیو میرے اس سجدے نو معمولی نہیں سمجھنا جڑا میں سجدہ کیتا اس نو معمولی نہیں سمجھنا اس نماز دی خاطر میں گھر لٹایا ہے بچے قربان کیتے نے اور خود بھی قربان ہو کے سر دے دیتا لیکن نماز قضا نہیں ہون دیتا لہذا تساں بھی نماز نو قضا نہ کریا ہے تساں بھی نماز نو قضا نہ کریا ہے لوگو کچھ لوگ ہوندے نے جڑے صحابہ اکرام دی محبت دی آڑے یزید نبی رضی اللہ تعالیٰ نو اور یزید نبی شہزادہ کہنے نے میں تا دعا کرے نا کل قیامت آلے دن توڑا حشر بھی یزید نہ لوگ
تے ساڈا حشر اچھی بولو ساڈا حشر حسین دے نال اور حسین دے نانے نال تو سامین زیوا کار میں تہن کراں گا کہ جدوں دن حشر تے سوال ہون گے جدوں دن حشر دے سوال ہون گے ہمیں ساڈے آمنا دے لال ہون گے جدوں دن حشر دے سوال جیڑا حسین یہ اس او پڑھ دی شعر میں جڑے پڑھ رہا نا اگلے شعر پڑھن دا مزہ آسے اے پڑھو نا اگلے شعر پڑھن دا مزہ آسے جد دن حشر دے سوا جد دن حشر دے سوال ہون گے ہمیں ساڈے آمنا دے لال ہون گے جد دن حشر دے سوال ہون ہمیں ساڈے آمنا دے لال ہون گے اسے پاسے رحمت رسول ہوے گی پاسے فاطمہ دے لال ہون گے بل بل جیڑے پاسے فاطمہ دے لال ہون گے جیڑے پاسے فاطمہ دے لال ہون گے ہمیں ساڈے آمنا دے لال ہون گے ہمیں ساڈے آمنا دے لال ہون گے جنت چ چائے کی سواری آپ دی جنت چ چائے کی سواری اگے اگے حضرت بلال ہون گے پیچھے پیچھے ماواں دے لال ہون پیچھے پیچھے ماواں دے لال ہون ہمیں ساڈے آمنا دے لال ہون گے یزید ہوے گا ساڈے پاسے فاطمہ دے لال ہون گے ساڈے پاسے فاطمہ دے لال ہون گے ہمیں ساڈے آمنا دے لال ہون گے ہمیں ساڈے آمنا دے لال ہون گے ہمیں ساڈے آمنا دے لال ہون گے اللہ رب العزت تہاڈی اور میری حاضری قبول فرمائے سانو اہل بیت طہار دی صدقے دل نال